الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وأزواجه وذرياته وعلماء أمته وعلماء أمته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا آمنت بالله صدق الله مولانا الذين وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما وواضح بلند روشی والصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وصحابك يا سيدي يا محبوب الله جند مقدی مقدی مک چلی جند مقدی مقدی مک چلی اج مکیاں یارے جدائیاں اج مکیاں یارے جدائیاں نہیں بیٹھے آویں جیو دیکھان دے ہوں بیٹھے آویں جیو دیکھان دے سونے دیاں چٹیاں
قبل قبلا حافظ علی رضا صاحب نعت پڑھ رہے سن تے کہہ رہے ذکر کر رہے سن کہ ساڈی جو بیٹے جو قافلہ جا رہی ہے تو کی کہتے ہیں کہ اودو جدو بلاوا آندا ہے نا اودو ہی بندہ جاندا ہے مقدرہ والے نے جنہاں نو اس طرف اودو بلاوا آ جاندا ہے تو یقینا ہر بندہ ہی اس تڑپ دے اندر اس آرزو دے اندر یہ تمنا لے کے بیٹھا ہوا ہے کہ یا رسول اللہ کدی تے حکم فرما دیو کدی تے اشارہ کر دیو تو شاید نے اس دی اس شعر دے اندر اس دا ذکر فرمایا کہ حضور دی طرف جدو کوئی چٹھی آ جائے گی نا حضور دی طرف جدو بلاوا آ جائے گا تے میں گناہگار بھی حضور دی بارگج پیش ہو جاؤں گا جندے مکدی مکدی مک چلی جندے مکدی مکدی مک چلی اج مکیاں یارے جدائیاں نہیں بیٹھیاں وچوں ڈیکاں دے بیٹھیاں وچوں ڈیکاں دے سونے دیاں چٹھیاں آیاں نہیں اج مک دی گل ہے مکا لئی جویں من دا یارے منا لئی اج مک دی گل مکا لئی جویں من دا یاری منا لئی جگ نال بناون دا کی فائدہ جگ نال بناون دا کی فائدہ جے تو سونے نال بنایا نہیں جگ نال بناون دا کی فائدہ جے تو سونے نال بنایا نہیں جندے مکدی مکدی مک چلی جے دل دے وچ ہوئی پلیتی پلیتی جی نیتی جی نا نیتی اے لمیاں نمازاں کس کارے لمیاں نمازاں کس کارے جے دل دیاں صدفے صفائیاں نہیں جندے مکدی مکدی مک چلی جندے مکدی مکدی مک چلی جلا جلالہ و منوالہ و عز شانہ دی حمد و ثنا تو بعد نبی مکرم شفیع معظم تائیدار اربو ارجم شہنشاہ دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم دی مقدس بارگاہ دے اندر نظرانہ درود و سلام پیش کرن تو بعد
حضرات گرامی قدر دعا ہے کہ اللہ رب العزت مینو حق بیانی دی توفیق عطا فرمائے کہ میں لمبا چوڑا بات نہیں کرنا چاند منٹ واسطے میری حاضری ہے تو اج دے اس عظیم پروگرام دی صدارت صاحبزادہ پیر سید غلام محی الدین شاہ صاحب آستان آلیا بوجیاں شریف آپ تشریف فرمانے آپ صدارت فرما رہنے اور میرے اسٹیج دی زینت علماء کرام مہمان گرانی مہمانان گرامی گرادر اور جتنے بھی میرے مہمان اور جتنے دوست بھی دور و نزدیک تو تشریف لے آؤ سارے حضور دے مہمان ہو اور خوش نصیب بھی اس ذکر دی محفلاں دے اندر آندے نے اللہ تعالیٰ جنہاں نوں بلاندا ہے وہی انہاں نیک محفلاں دے اندر حاضر ہوندے نے تو میری دعا ہے کہ اللہ تعالیٰ تہاڈا چل کے آنا قدم قدم تے اللہ تعالیٰ نیکیاں عطا فرمائے اور قبلہ قاری صاحب نے بہت بڑا خوبصورت انتظام کیتے اللہ تعالیٰ انہاں دا اس انتظام نو اپنی بارگج قبول و منظور فرمائے حضرات گرامی قدر قرآن کریم فرقان حمید جو آیا کریمہ تلاوت کیتی ہے